بسم اللہ الرحمن الرحیم۔ یا الہی جب تک میرے بدن میں جان رہے، یا الہی جب تک میرے بدن میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ یا الہی جب تیرا آسمان دیکھتا ہوں، بسا اس میں ایک جہان دیکھتا ہوں، نہ جانے کتنے جہانوں کی سیر کر جاتا ہوں، جب کھول کر تیرا قرآن دیکھتا ہوں۔ کروڑوں انعامات ہیں تیرے بندوں پر، جب کھول کر سورت رحمان دیکھتا ہوں۔ ہر شے پر ہے رحمت تیری، پھر کیوں پریشان انسان دیکھتا ہوں۔ ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، بڑائی، تمہیدات، تمجیدات، تخلیقات، وحدانیت، الوہیت، ربوبیت اللہ وحدہ لا شریک دی ذات واسطے۔ کروڑہ درود و سلام امام الاولین والآخرین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، و امام الحسن والحسین، و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے رحمت، بخشش دی دعا آل رسول، اہل بیت، اصحابہ کرام، تابعین اعظام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و اجمعین دے واسطے۔ مختصر حمد و ثنا تو بعد قرآن پاک دے اندروں دو مختلف مقامات تو دو آیت کریمات اس باب دے سامنے تلاوت کیتیاں نے۔ انہاں دے اندروں پہلی آیت کریمہ دے اندر اللہ رب العالمین اعلان فرماندے نے، واللہ یدعو الی دار السلام ویہدی من یشاء الی صراط مستقیم۔ اللہ فرماندے نے کائنات دے لوگو، تانوں میں دار السلام امن والے گھر دی طرف بلانا، ویہدی من یشاء الی صراط مستقیم۔ اللہ پاک فرماندے نے میں جس نو چاہنا انہوں صراط مستقیم ہدایت دا راستہ دکھلا دینا۔ اور قرآن پاک دا دوسرا مقام، وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا لَهْوٌ وَلَعِبٌ۔ اللہ پاک فرماندے نے اے کائنات دی زندگی، اے دنیا اے کھیل تماشے دی جگہ ہے، وَإِنَّ الدَّارَ الْآخِرَةَ لَهِيَ الْحَيَوَانُ، اور ہمیشہ رہن والی زندگی اور ہمیشہ رہن والا کر آخرت والا کر ہے۔ لو کانوا یعلمون، اللہ پاک فرمان دینے تاڑے اندروں اکثر اس بات تو بے خبر اور لاپرواہ نے۔ حضرات عزیز بکار، انشاءاللہ آج دے خطبہ جمعہ دے اندر انسان دی آخری زندگی دے حوالے دے نال چند باتاں بیان کرن دی کوشش کرانگا۔ دعا ہے اللہ رب العالمین میں نو حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمان، اور جو کچھ سنیے سنائیے میرے سمیت سانو سب نو سن سنا کے اللہ پاک اس تے عمل کرن دی توفیق عطا فرمان۔ حضرات، کوئی بندہ اس کائنات دے اندر ہمیشہ واسطے نہیں آیا۔ اس کائنات دے اندر بے شمار اختلافات موجود نے، مذاہب دے اعتبار دے نال، مسالک دے اعتبار دے نال، لیکن موت دا معاملہ ایسا ہے کہ جیڑا کسے مذہب دے اندر، کسے مسلک دے اندر اس تے کوئی اختلاف نہیں۔ ہر بندے نو پتا ہے کہ اس دنیا تے جیڑا آیا ہے
انہیں اس دنیا تو فوت ہو جانا ہے، کیونکہ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرمایا، اللہ خالق کائنات اعلان فرما دینے کل نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون۔ اللہ پاک فرما دینے کائنات دے اندر جتنے بھی لوگ جنہاں نو میں پیدا فرمایا، اس کائنات دے اندر جتنی بھی مخلوقات نو پیدا فرمایا، کل نفس ذائقۃ الموت، اللہ پاک فرما دینے ہر نفس نے موت دا ذائقہ چکھنا ہے، ثم الینا ترجعون، اور اللہ پاک اعلان فرما دینے پھر ساریاں نے میرے نال ملاقات کرنی ہے۔ آئیے قرآن پاک دا دوسرا مقام اللہ رب العالمین اعلان فرما دینے کیف تکفرون باللہ وکنتم امواتا فاحیاکم ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون۔ اللہ رب العالمین فرما دینے کائنات دے لوگو کس طرح تسی انکار کر دیو جبکہ جدو تاڑا نام و نشان موجود نہیں۔ اللہ پاک فرما دینے تانوں میں زندگی عطا فرمائی، پہلی زندگی انسان دی پیدائش، جدو انسان دی حقیقت موجود نہیں، انسان دا پتہ نہیں کون پیدا ہو رہا ہے کون پیدا ہوئے گا، کسے نو اس بات دی خبر نہیں۔ آقا علیہ السلام فرما دینے جس وقت ماں دے پیٹ دے اندر بچہ 4 ماہ دا ہو جاندا ہے، اس وقت آسمانہ تو ایک فرشتہ اس ماں دے قریب آ جاندا ہے اور اللہ دے کولو چند سوالات کر دینے، اے فرشتہ اللہ دے کولو سوال کردا ہے، اے اللہ اے پیدا ہون والا اس دی جنس میں کی لکھ دیواں، بچہ ہے یا بچی ہے؟ فرشتے نو اس بات دا پتہ نہیں کہ پیدا ہون والا بچہ ہے یا بچی ہے، نہ اس دی ماں نو پتہ ہے، نہ اس دے باپ نو پتہ ہے، نہ کائنات دی کسے سائنس نو پتہ ہے، کیونکہ ایک گوشت دا ٹکڑا اس دے اعضاء مکمل نہیں، ایک گوشت دا ایک لوتھڑا چھوٹا جا گوشت دا ٹکڑا اس دے اندر ہلے روح نو نہیں پھونکیا گیا، اس دے سانس جاری نہیں ہوئے، اس تو پہلے ہی اللہ پاک اس دا فیصلہ فرما دیندے نے اے پیدا ہون والا بچہ ہے یا بچی ہے، اے پیدا ہون والا اس دی زندگی کتنی ہے، اس دی کائنات دی مہلت کتنی ہے۔ آئیے اسی اس کائنات دے اندر دیکھنے کوئی اس کائنات دی روشنی دیکھن تو قبل ہی ماں دے پیٹ دے اندر انتقال کر جاندہ ہے، کوئی پیدائش تو بعد چند سانس لین تو بعد اس دنیا تو رخصت ہو جاندہ ہے، کوئی چند ماہ اس کائنات تے زندگی گزار کے اس دنیا تو رخصت ہو جاندہ ہے، کوئی جوانی دے عالم دے اندر اور کوئی زندگی دیاں کئی بہاراں 100 سال تک اپنی زندگی نے اس کائنات تے بسر کر کے آخر موت ہے۔ انسان دی اے حقیقت ہے کہ موت ہر انسان تے آنی ہے۔ اور آئیے اللہ رب العالمین فرماندے نے اللہ پاک فرماندے نے اینما تکونو یدرککم الموت وَلَوْ كُنْتُمْ فِي بُرُوجٍ مُشَيَّدَةٍ۔ اللہ رب العالمین فرما دینے کائنات دے اندر انسان جتنا مرضی بڑا محل تعمیر کر لے، جتنا بڑا مضبوط عمارت بنا لوے، اینما تکونو یدرککم الموت وَلَوْ كُنْتُمْ فِي بُرُوجٍ مُشَيَّدَةٍ۔ اللہ پاک فرما دینے جتنا مرضی مضبوط قلعہ بنا لوے، جتنے مرضی غاراں دے اندر جا کے بہت بڑی سرنگ بنا کے بڑا مضبوط قلعہ بنا لوے، لیکن جس وقت اس دی موت دا وقت آنا ہے بالکل اسے وقت وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا۔ اللہ پاک فرماندے نے جیڑی مہلت اس دی مقرر کر دیتی ہے، اس دی موت دا جڑا وقت مقرر کر دیتا ہے، دنیا دی جڑی مہلت انہوں عطا کر دیتی ہے، وَلَن يُؤَخِّرَ اللَّهُ، ایک لمحہ بھی اس تو تاخیر نہیں کیتی جائے گی، بالکل اسے وقت جڑا اللہ پاک نے اس دی زندگی دا فیصلہ فرما دیتا، موت دا فیصلہ فرما دیتا، ایتھے زندگی ختم ہو جائے گی، موت واقعہ ہو جائے گی، اور انسان دی اصل زندگی آخرت دے اندر رہن والی ہمیشہ رہن والی زندگی ہے۔ اور عربی دے شاعر نے بڑی پیاری ایک بات کہی کہ الموت قادح کل نفس شاربہ، موت ایک پیالہ ہے
جس نو ہر نفس نے پینا ہے۔ والقبر باب کل نفس داخلہ، قبر ایک ایسا دروازہ ہے جس دروازے دے اندروں ہر کائنات تے آن والے نفس نے گزرنا ہی گزرنا ہے۔ لیکن اللہ رب العالمین نے جڑا اعلان فرمایا کہ وَإِنَّ الدَّارَ الْآخِرَةَ لَهِيَ الْحَيَوَانِ، ہمیشہ رہن والی آخرت والی زندگی ہے، لَوْ كَانُوا يَعْلَمُونَ، لیکن اسی اس تو واقف نہیں، اسی اس تو بے خبر ہو گئے ہیں، لاپرواہ ہو گئے ہیں۔ اور اللہ پاک نے اس آیت دی ابتدا دے اندر اس بات دا بھی اعلان فرمایا کہ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا لَهْوٌ وَلَعِبٌ، یہ دنیا ایک تماشا ہے اور کھیل دی جگہ ہے۔ لیکن افسوس کہ مسلمان نے اس نو اپنی حقیقی زندگی سمجھ لئی، جبکہ نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ دنیا دی زندگی ایک مسافر دی طرح ہے، جڑا ایک سواری تے سوار ہوندا ہے، اپنی منزل تے آ کے اتر جاندا ہے۔ اسی طرح جس دی منزل آندی گئی، جس دی دنیا دی مہلت ختم ہوندی گئی، جس دی موت دا وقت آندا گیا، اس نے اپنے وقت تو اپنی سواری تو اتر دے جانا ہے۔ لیکن کامیاب او بندہ ہے جیڑا بندہ اس دنیا دی زندگی دے اندر اللہ اور اس دے رسول دے احکامات دے مطابق اپنی زندگی نو گزار لے گا۔ اور محبوب پیغمبر نے انسان دی، مومن دی اور مشرک دی زندگی دا آخری وقت، موت دا وقت دی لمحات دا تذکرہ فرمایا۔ صحیح مسلم دے اندر روایت نقل ہے، حضرت برا بن عازب رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے، حضرت برا بن عازب رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے آقا علیہ السلام دے نال ایک دن مدینے دے اندر ایک انصاری صحابی دی نماز جنازہ نو ادا کیتا۔ آقا علیہ السلام دے سامنے اس انصاری صحابی دی میت نو رکھ دیتا۔ محبوب پیغمبر نے نماز جنازہ پڑھائے، اتنی پیاری اتنی لمبیاں دعاواں دے نال نماز جنازہ پڑھائے۔ صحابہ کرام فرماندے نے دل دے اندر خیال پیدا ہویا، کاش اے میری میت ہوندے اور محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دعاواں میری میت واسطے کر دے۔ اتنا لمبا نماز جنازہ پڑھایا۔ آقا علیہ السلام نماز جنازہ تو پڑھا کے فارغ ہوئے، میت نو کندیاں تے اٹھایا گیا، قبرستان دا رخ کیتا۔ جس وقت قبرستان دے اندر پہنچ دینے، ہلے قبر دی تیاری دے اندر کچھ وقت ہے، میت نو قبرستان دے اندر رکھ دیتا گیا۔ آقا علیہ السلام قبرستان تے زمین تے بیٹھ جان دینے۔ آقا علیہ السلام جس وقت زمین تے بیٹھ جان دینے، صحابہ کرام میں محبوب پیغمبر دی طرف دیکھ کے زمین تے بیٹھ جان دینے۔ حضرت برا بن عازب فرمان دینے، میں بالکل محبوب پیغمبر دے چہرے دے سامنے، آقا علیہ السلام دا اور میرا چہرہ بالکل آمنے سامنے، میں محبوب پیغمبر دے چہرے نو دیکھ رہا۔ آقا علیہ السلام دا اے نبوت والا چہرہ، اتنا خوبصورت چہرہ، حضرت برا بن عازب فرما رہے نے، میں محبوب پیغمبر دے چہرے دا دیدار کر رہا۔ آقا علیہ السلام دے ہاتھ دے اندر لکڑی دا ایک ٹکڑا پکڑیا، محبوب پیغمبر زمین تے کچھ لکھ رہے نے، زمین تے کچھ قرید رہے نے۔ حضرت برا بن عازب فرمان دے نے، میں مسلسل رسول اللہ دا چہرہ ہی دیکھ دا جا رہا ہوں۔ اتنا پیارا چہرہ جس چہرے دے متعلق حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ بیان فرمان دے نے، حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ بیان فرمان دینے، ایک رات میں اپنے بستر تے لیٹیا، دل دے اندر تمنا پیدا ہوئی کہ محبوب پیغمبر دا دیدار کر لوا۔ حضرت جابر فرمان دینے، چار پائی تے لیٹیا، بستر تے لیٹیا، کروٹاں لے رہے ہیں، نیند نہیں آ رہی، دل دے اندر تمنا ہے کہ محبوب پیغمبر دے چہرے دا دیدار کر لوا۔ حضرت جابر فرمان دینے، اپنے بستر تو اٹھیا، مسجد نبوی دا رخ کیتا، چاندی چاندنی موجود ہے، میں مسجد نبوی دے اندر پہنچ گیا۔ حضرت جابر فرمان دینے، آقا علیہ السلام نو میں دیکھیا، محبوب پیغمبر نے سرخ رنگ دا کپڑا زیب تن فرمایا ہے، محبوب پیغمبر نے سرخ رنگ دا قمیض پہنیا ہویا ہے، اور آقا علیہ السلام دا چہرہ اتنا خوبصورت لگ رہا ہے کہ حضرت برا بن عازب رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے کہ میں دل دے اندر خیال کیتا کہ کیا محبوب پیغمبر دا چہرہ زیادہ خوبصورت ہے یا آسمانہ تے چمکن والا چاند زیادہ خوبصورت ہے۔ حضرت
جابر فرماندے نے میں ایک نظر آسمانہ دے چاند تے ڈالی اور دوسری نظر میں محبوب پیغمبر دے چہرے تے ڈالی اور میرے دل دے اندر خیال پیدا ہویا، میں موازنہ کرنا شروع کر دیتا۔ حضرت جابر فرماندے نے ایک نظر 14ویں دے چاند تے ایک نظر محبوب پیغمبر دے چہرے تے ڈالی، میں فیصلہ کرنا مشکل ہو گیا۔ اور بابا جی سمسام رحمت اللہ علیہ اس حدیث کا ترجمہ بڑے ہی پیارے انداز دے نال فرما دیتا۔ بابا جی سمسام رحمت اللہ علیہ فرما گئے، چندوں 14ویں سی تے کوئی کوئی ستارہ۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث کا ترجمہ فرما گئے، روایت کریندہ ہے جابر سہارا، روایت کریندہ ہے جابر سہارا، چندوں 14ویں سی تے کوئی کوئی ستارہ، میں دوواں نو ویکھاں دوبارہ دوبارہ۔ حضرت جابر فرماندے نے کدی محبوب پیغمبر دے چہرے تے نظر جان دیے، کدی 14ویں دے چاند تے نظر جان دیے، چندوں 14ویں سی تے کوئی کوئی ستارہ، میں دوواں نو ویکھاں دوبارہ دوبارہ، قسم خدا دی مینو 14ویں دا چند مدم دسیا، محمد دا مکھڑا حسین دسیا صلی اللہ علیہ وسلم۔ حضرت برا بن عازب فرماندے نے محبوب پیغمبر دے چہرے نو میں دیکھ رہا، آقا علیہ السلام زمین تے کچھ گرید رہے نے۔ حضرت جابر فرماندے نے محبوب پیغمبر دے چہرے دا رنگ لال ہونا شروع ہو گیا، آقا علیہ السلام دے چہرے تے پریشانی دے اثار نظر آئے۔ محبوب پیغمبر نے انج کر کے اپنے چہرے نو آسمان دی طرف اٹھایا، پھر واپس زمین دی طرف جھکا لیا، پھر محبوب پیغمبر نے دوسری دفعہ اپنے چہرے نو آسمان دی طرف اٹھایا، پھر زمین دی طرف جھکا لیا، پھر تیسری دفعہ اپنے چہرے نو آسمان دی طرف اٹھایا اور زمین تے جھکا لیا۔ حضرت برا بن عازب فرماندے نے میں محبوب پیغمبر نو پوچھیا، اے اللہ دے پیغمبر جی میرے ماں باپ تاڑے تے قربان ہو جان، اے اللہ دے پیغمبر جی میں اپنی جان تاڑے تے وار دیواں، اے محبوب پیغمبر پریشانی دی کی وجہ ہے، چہرے دا رنگ کیوں تبدیل ہو گیا، اے اللہ دے پیغمبر جی پریشانی دا کی وجہ ہے۔ آقا علیہ السلام نے چند لمحہ دی خاموشی فرمائی، پھر محبوب پیغمبر نے اپنی نبوت والی زبان نو حرکت دیتے آقا علیہ السلام فرمان لگے، اللہم انی اعوذ بک من عذاب القبر، اللہم انی اعوذ بک من عذاب القبر، اللہم انی اعوذ بک من عذاب القبر۔ آقا فرمان دینے اللہ مینو جہنم دے، اللہ مینو قبر دے عذاب تو پناہ عطا فرما۔ 3 دفعہ محبوب پیغمبر نے دعا فرمائی، اللہم انی اعوذ بک من عذاب القبر۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے آقا علیہ السلام چند دعاواں اس طرح سکھلایا کر دے کہ جس طرح قرآن پاک دیاں کوئی آیتاں ہویا کر دیاں نے۔ حضرت عبداللہ بن عباس نے فرمایا کہ چند دعاواں اتنی شدت دے نال یاد کروایا کر دے کہ جس طرح قرآن پاک دی کوئی آیت ہویا کر دی۔ پھر حضرت عبداللہ بن عباس فرمان لگے آقا علیہ السلام جیڑیاں دعاواں قرآن دیاں آیتاں دی طرح یاد کروان دے سن، محبوب پیغمبر دیاں دعاواں اللہم انی اعوذ بک من عذاب القبر، اللہم انی اعوذ بک من عذاب جہنم، اللہم انی اعوذ بک من فتنة المحیا والممات، اللہم انی اعوذ بک من فتنة المأسم والمغرم۔ اے اللہ مینو جہنم دے عذاب تو پناہ عطا فرما، اے اللہ مینو قبر دے عذاب تو پناہ عطا فرما، اے اللہ دنیا اور آخرت دے فتنیاں تو پناہ عطا فرما۔ یہ دعاواں قرآن دی آیتاں دیاں طرح آقا علیہ السلام نے اپنے اصحاب نو سکھلائیاں۔ آئیے حضرت برا بن عازب رضی اللہ تعالیٰ نو بیان فرما دینے آقا علیہ السلام نے 3 دفعہ اپنی زبان دے اندروں الفاظ بیان فرمائے، اللہم انی اعوذ بک من عذاب القبر۔ پھر محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے، اے میرے صحابہ، جدوں کسے نیک بندے دی موت دا وقت آ جاندا ہے، جدوں کسے نیک بندے دی موت دا وقت آندا ہے، جس نے اس دنیا دی زندگی دے اندر اللہ اور اس دے رسول دے احکامات تے عمل کیتا ہوئے گا، جس نے اس دنیا دے اندر نماز دی حفاظت کیتی ہوئے گی، جس نے اس دنیا دے اندر اللہ دے راستے دے اندر صدقہ زکوٰۃ اور خیرات دیتی ہوئے گی، آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے، اے میرے صحابہ، جس وقت ایسے بندے دی موت دا وقت آندا ہے، آسمانہ تو تحد نگاہ فرشتیاں نو نازل کیتا جاندا ہے، جتھے تک انسان دی نظر جاندی ہے فرشتے ہی فرشتے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے، پھر اس سرحانے دی طرف ملک الموت فرشتہ آ جاندا ہے اور آ کے آواز کی لگاندا ہے، یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی، اے نیک روح، تیرے اللہ دے نال ملاقات دا وقت آ گیا، اے مطمئن روح، تیرے رب دے نال ملاقات دا وقت آ گیا، تیرا جنت دے اندر داخلے دا وقت آ گیا۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے، اس دی موت بالکل دین اسلام دے مطابق ہے، موت دے وقت اللہ پاک اس نو کلمہ نصیب فرما دیندے نے، موت دے وقت خاتمہ بالایمان ہو جاندا ہے، اور اس دی روح نو دے جسم دے اندروں اتنی آسانی دے نال نکال لیا جاندا ہے کہ جس طرح مشکیزے دے اندروں پانی دا قطرہ نیچے گردا ہے، جس طرح مشک دے اندروں پانی دا قطرہ زمین تے گردا ہے، اتنی آسانی دے نال اس دی روح نو قبض کر لیا جاندا ہے۔ پھر انہاں فرشتیاں دے کولو جنت دے ٹاٹاں دے اندروں، جنت دے لباساں دے اندروں ایک لباس ہویا کردا ہے، جنت دے کفناں دے اندروں ایک کفن ہویا کردا ہے، اس دے اندر اس دی روح نو لپیٹ لیا جاندا ہے اور جنت دی کستوری عمدہ ترین خوشبو لگا دیتی جاندی ہے، پہلا آسمان، دوسرا آسمان، تیسرا آسمان، حتیٰ کہ 7ویں آسمان تک لے جایا جاندا ہے اس دی روح نو، ہر آسمان تے فرشتے اس دا استقبال کر دے۔ اور پھر آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، اسی طرح برا بندہ جس نے ساری زندگی نمازاں دا خیال نہ کیتا، رشتہ داریاں نو توڑیا، صلہ رحمی نہ کیتی، اللہ دے نال شرک کیتا، نمازاں دا خیال نہ کیتا، غریب غربا مساکین دا خیال نہ کیتا، رمضان دے روزیاں دی قدر نہ کیتی، اللہ اور اس دے رسول دے احکامات دی قدر نہ کیتی، اس دے موت دے وقت بھی تحد نگاہ پورا آسمان فرشتیاں دے نال پر جاندا ہے، ملک الموت فرشتہ اس دے پیراں دی طرف آ کے اس دی روح نو اس دے جسم دے اندروں کھچدا ہے، لیکن آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے، اس دی روح کدی جسم دی دائیں جانب کدی بائیں جانب پج دیئے، اور اتنی تکلیف دیتی جاندی ہے اس نو موت دے وقت۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے، ململ دا نرم کپڑا ایک کنڈے دار چاڑی دے اتے سٹ کے اس نو ایک نکر تو زور دے نال کھچو، جس طرح اس کپڑے دے ٹکڑے ٹکڑے کپڑا تار تار ہو جاندا ہے، اس طرح اس برے بندے نو موت دے وقت تکلیف دیتی جاندی۔ اور اللہ رب العالمین نے ایسے بندے دے متعلق فرمایا، حتی یلج الجمل فی سم الخیاط، اللہ فرماندے نے سوئی دے نکو دے اندروں، جس جگہ تو تاگا سوئی دے اندر ڈالی دائے او دے اندروں اونٹ نو گزارنا میرے واسطے آسان کام میں، اس بندے نو معاف کرنا اس تو بھی میرے واسطے مشکل کام۔ آئیے اپنی زندگی نو دین اسلام دے مطابق گزاریے، اس دنیا تے اسی اپنا وقت گزار رہے ہیں، اس دنیا دے وقت تے اسی اللہ اور اس دے رسول دے احکامات تے عمل کر لیے، کیونکہ اگر اسی آج اس دنیا دی مہلت دے اندر اللہ پاک نے صحت بھی عطا فرمائی ہے، وقت بھی عطا فرمایا ہے، اللہ پاک نے تندرستی بھی عطا فرمائی ہے، اگر اس وقت دی قدر نہ کرانگے، اللہ اور اس دے رسول دے احکامات تے عمل نہ کرانگے، پھر موت تو بعد پچھتاوے دا کوئی فائدہ نہیں۔ جدو ساڑھے عزیز و اقارب قبر دے اندر دفنا کے آ جان گے، ادو بچن دا ایک کوئی راستہ ہے کہ اگر دنیا دے اندر نیکی کیتی ہوئے گی، اگر دنیا دا وقت اللہ اور اس دے رسول دے احکامات دے مطابق گزاریا ہوئے گا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ انسان دی دنیا دی زندگی اس دے مطابق انہوں قبر دے اندر اور آخرت دے اندر اس دا ٹھکانہ دے دیتا جائے گا۔
آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا محبوب پیغمبر فرماندے نے فوت ہون والا فوت ہو گیا، اس دی نماز جنازہ نو ادا کیتا، اس نو قبر دے اندر دفنایا، منا مٹی دے نیچے دبا دیتا، رشتہ دار کر آ گئے، واپس چلے گئے، کسی نے تعریف کی دے، کوئی کھانا کھا کے اس کا تو واپس چلا گیا، لیکن آقا علیہ السلام فرماندے نے میت نو قبر دے اندر لٹا دیتا گیا، حساب و کتاب والے فرشتے آ گئے، انہاں نے حساب و کتاب لیا، 3 سوال پوچھے، تیرا اللہ کون ہے، تیرا دین کیڑا ہے، تیرا نبی کون ہے؟ اگر بندے نے دنیا دے اندر صحیح زندگی دین اسلام دے مطابق گزاری ہوئے گی، 3 سوالاں دے جواب صحیح دے دے گا، اللہ پاک فرمان گے جنت دے اندروں دے واسطے کھڑکی کھول دیتی جائے، اس دی قبر نو تحت نگاہ کھلا کر دیتا جائے۔ اگر دنیا دی زندگی لاپرواہی دے اندر گزاری ہوئے گے، اے 3 سوالاں دے جواب نہیں دے سکے گا، اللہ پاک فرمان گے دی قبر ول جہنم دے اندروں ایک کھڑکی کھول دیتی جائے اور اس دی قبر اس نو دبوچنا شروع کر دین دیئے۔ اس واسطے اس دنیا دی زندگی دے اندر انسان نو محنت کرنی چاہیے دیئے، اللہ نو راضی کرنے واسطے ساڈا کوئی بھی عمل ہوئے، اسی نماز پڑھیے، صدقہ زکاة خیرات دئیے، اگر اللہ پاک نے استطاعت دیتی ہے بیت اللہ دا حج عمرہ کریے، رمضان دے روزے رکھیے، کوئی بھی نیکی دا عمل کریے، او دے وچ دکھلاوا نہیں ہونا چاہیے۔ اور جڑا بندہ قرآن پاک دی تلاوت کردہ رہے گا، اللہ پاک اس دی قبر نو منور فرما دیں گے۔ آقا علیہ السلام نے فرمایا قبر دے اندر یکدم روشنی ہو جائے گی، اے میت پوچھے گی روشنی کس چیز دیئے؟ اے روشنی جواب دے گی کہ میں تیرا پڑھیا ہویا قرآن ہاں، جڑا دنیا دے اندر تو میری تلاوت کردہ رہا، آج اللہ پاک نے اس دا اجر اس روشنی دی صورت دے اندر تنو عطا کر دیتا۔ قاری عبد المتین اصغر صاحب بیگم کوٹ جلسے دے اندر قرآن دی تلاوت کر دیا ہویا انتقال کر گئے، اور اللہ پاک نے دنیا دے اندر اتنی عزت عطا فرمائی انہاں دی موت تو بعد کہ جیڑا بندہ نہیں سی جاندا انہوں بھی پتا چل گیا کہ لاہور شہر دے اندر رہن والا قاری عبد المتین اصغر اللہ دا ولی، اللہ دے قرآن دی تلاوت کرنے والا ہے۔ اسی اصل دے اندر قرآن نو بھول گئے ہیں، قرآن تو دوری ہے، اسے واسطے ساری دنیا دیاں پریشانیاں ود گئیاں، ساری دنیا دیاں مشکلات ود گئیاں۔ اللہ پاک نے قرآن پاک دے اندر اعلان فرمایا وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ، جدو بیماری آئے قرآن نو پڑھو، قرآن پڑھ کے اللہ دے کولو شفا طلب کرو۔ اسی ڈاکٹر دے کول جا کے 4 گھنٹے لین دے اندر کھڑا ہو کے گوارا کر لینے ہیں، لیکن کر دے اندر بیٹھ کے 1 صفحہ آدھا صفحہ قرآن دی تلاوت کرنا گوارا نہیں کرنے۔ آئیے اگر چاہتے ہو کہ اپنی زندگی دے اندر اللہ پاک سانو جڑی زندگی عطا فرمائیے، دنیا دی مہلت عطا فرمائیے، اس ساڈے واسطے آخرت دے اندر کامیابی دا سبب بن جائے، تے اپنی زندگی دے اندر ایک اصول بنا لو کہ روزانہ قرآن دی تلاوت کرنی ہے۔ اور آقا علیہ السلام نے فرمایا کہ کچھ خواہشات انسان موت تو بعد کرے گا کہ کاش اے اللہ مینوں زندگی مل جائے میں نیکی کر لواں، او دے اندروں ایک خواہش انسان دی اے بھی ہوئے گی کہ اے اللہ مینوں زندگی عطا فرما، میں قرآن دی تلاوت کرنے والا بن جاواں گا۔ لیکن اللہ پاک اس وقت پتہ کی فرمان گے، اے میرے بندیا تینے دنیا دے اندر مہلت عطا فرمائی، تینوں صحت تندرستی عطا فرمائی، زبان عطا فرمائی، اس وقت تینوں میرے نبیاں نے اس کائنات دے اندر توحید دی دین دی دعوت پہنچائی، میرے نبیاں تو بعد علماء کرام نے دین دی دعوت پہنچائی، قرآن دی تلاوت دا حکم دیتا، لیکن تم مسلسل غفلت دے اندر اپنے وقت نو گزار دا رہا۔ اللہ پاک فرمان گے آج تینوں کوئی مہلت نہیں دیتی جائے گی۔ آئیے جڑا بندہ قرآن دی تلاوت کر دائے، جس بندے دا خاتمہ قرآن پڑھ دیاں ہو جائے گا، آقا علیہ السلام فرمان دیں اس قرآن دی برکت دے نال اللہ پاک اس نو جنت دے اندر داخل فرما دیں گے۔ آئیے نا شعر دے نال اپنی بات نو ختم کرنا چاہواں گا۔ کسے لکھن والے نے بڑے ہی پیارے شعر لکھے نے، میں پڑھدا رہا قرآن اللہ،
میں پڑھدا رہا قرآن اللہ، میری پڑھ دیاں نکلے جان اللہ، میں پڑھدا رہا قرآن اللہ، میری پڑھ دیاں نکلے جان اللہ، اللہ کر دے علاج بیماری دا، دکھ مک جائے دل وچوں ریاکاری دا، جد وقت ہوئے تیاری دا، کراں اے ہو ورد زبان تے اللہ، میں پڑھدا رہا قرآن اللہ، میری پڑھ دیاں نکلے جان اللہ۔ آئیے قرآن دے نال محبت پیدا کرو، اللہ پاک نے جڑے ساہ عطا فرمائے نے انہاں ساواں دی قدر کرو، کیونکہ آقا علیہ السلام نے فرمایا کہ دو نعمتاں بہت پیاریاں نے جڑیاں اللہ پاک نے اکثر انساناں نو عطا فرمائیاں، لیکن انسان اس دی بے قدری کرن والا ہے۔ صحابہ کرام پوچھن لگے اللہ دے پیغمبر او دو نعمتاں کیڑیاں نے؟ آقا علیہ السلام فرمان لگے نے الصحت والفراغ، ایک صحت اور ایک فارغ وقت۔ اللہ پاک نے دو بہت بڑیاں انسان نو نعمتاں عطا فرمائیاں، لیکن انسان دی اس دی قدر نہیں کردا۔ آئیے وقت ہے، فارغ وقت دے اندر قرآن دی تلاوت کر لو، اللہ پاک نے صحت اور تندرستی عطا فرمائیے، اس دے اندر اللہ نو یاد کر لو۔ اللہ رب العالمین ساڈا خاتمہ بالایمان فرمائے اور سانو آخرت دی تیاری کرن دی توفیق عطا فرمائے۔